ملک میرا سی جنت ورگا بے قدراں دے ہتھ چڑھیا او کئی سالاں تو لٹ لٹ کھان دے کوئی نہ وارث بنیا کئی سالاں تو لٹ لٹ کھان دے کوئی نہ وارث بنیا کیوں نہیں لیندے حق اپنا کیوں نہیں لیندے حق اپنا انہاں لوگاں نوں کی بنیا اگلیاں نسلاں نوکر ہو سن جہمت نہ کیتی جنیا قال اللہ تعالی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین فرمایا اگر مومن ہو تو پھر سودی کاروبار میں چھڈ دیو اگر مومن نہیں تو پھر اپنی مرضی کر دے پھرو